اللہ فرماندا قد افلح من تزکا، توجہ ہے نا، بچ گیا تا او بندہ جیڑا پاک رہ گیا۔ کیویں پاک رہ گئے؟ اللہ فرماندا ڈردا رہیا نو کہیں آکھیا یار کوئی نہیں ویدا کھلوتا، چلو دو بوٹیاں حرام دیاں کھا لے، اے بچ گیا انو کہیں آکھیا کوئی نہیں ویدا کھلوتا یار دے باغ چوں آمبیا کنوں پٹ لے، مگر بچ گیا انو کہیں آکھیا ایتھے تے کوئی نہیں تیریاں شکایتاں لاون والا، کہیں بدعت دے اندر بھی شامل ہو ونج، رنگ برنگ چاول بھی کھا لے، فلانے دی چوری بھی کر لے، چولی بھی چھا لے، اے میاں فلانے دی غیبت بھی کر لے، فلانے تے تہمت بھی لا لے، امانت دے اندر خیانت کر لے، اے انجوں ویسی تے اے معاملہ تے انج ٹریکٹر تے انج گڈیاں ان سوٹ بنوائی سن، حرام کھاندا رہا ہے۔ اللہ فرماندا ہے جیڑا بندہ کھاندا رہا ہے دوے نو مشورہ دیندا پیا، بڑے پرزور انداز تے الفاظ دے نال پیا ترغیباں دیندا ہے، کدے مولویاں دے رنگ چا ویندا ہے، کدے مفتیاں دے رنگ چاڑ کے حرام کھاون دیاں تعلیماں دیندا ہے، کدے چوراں تے ڈاکواں، کدے گواٹھیاں تے اپنے پرایاں دی شکل دے اندر آن کے پیا ترغیب دیندا ہے، مگر اللہ فرماندا قد افلح من تزکا، جیڑا ہر معاملے وچ ظاہر نال وی اندر نال وی باطن نال وی بچ گیا ہے تے بچ گیا ہے، اپنے آپ نو پاک رکھ لیا اللہ دے ڈر دی وجہ کولو شادی آئی، او دی شادی بھی پاک، غمی آئی او دی غمی بھی پاک، کیڑی شے کولو پاک ہے؟ بدعتاں کولو پاک ہے، کیڑی شے کولو پاک ہے؟ رسماں کولو پاک ہے، اللہ رو دے رسول دی دشمنی کولو پاک ہے، شیطان شتونگڑیاں کولو پاک ہے، غلط کاریاں کولو پاک ہے، بھنڈ تے نٹ تے دوم تے کھاڑیاں تے ڈھول تے توتیاں کولو پاک ہے۔ اللہ فرماندا قد افلح من تزکا، ڈول شول تو بجاوڑے جائز نہیں شادیاں تھے، وہ کوئی توتیاں شوتیاں آئے، کوئی کھاڑے شاڑے، کوئی دوڑے مائیے، یہ مسلمان دی خوشی ہے۔ اللہ فرماندا نہیں یہ دل جو ڈر نکل گیا، جے دل دے اندر ڈر ہویا تا شیطان نو نہ نچوایا، رحمان دیاں گلاں کریا، قد افلح من تزکا، تے جیڑا پاک ہووی نہ میرے پاک پیغمبر دیاں نشانیاں میں دس دینا، وذکر اسم ربہ فصلی، جیڑا بندہ پاک ہوندا تے ڈریا اللہ، ذکر اسم ربہ، اوتا ہر ایو جے خوشی یا غمی دے موقع تے اپنے رب دے نام دا ذکر تے تذکرہ کریندا رہ ویندا ہے۔ وعدہ یار اللہ ویکھن والا ہے، اللہ دے کولو ہی ڈرنا چاہیے، اللہ عذاب والا ہے، عذاب کولو بچنا چاہیے، اللہ سنن والا ہے، او دے تک ای ہو جئی میرے منہ چوں گل نہ نکل کے پہنچے جیڑی بے ڈری والی ہوئے، بے خوفی والی ہوئے۔ اللہ دے پاک پیغمبر حتیٰ کہ سبحان اللہ نمونہ بڑے ہیں اللہ دے ڈر دا، جڑے ویلے اللہ دے پاک پیغمبر دا اپنا لخت جگر 17 مہینے دا ابراہیم جڑے ویلے فوت ہوئے، اس ویلے اللہ دے پاک پیغمبر دی اکھاں مبارکاں وچوں آنسو تے آ رہے، مگر اے پیا دن لا نقول ما یسخط رب، ابراہیم تیرے جدا ہوئے تے غم تا بڑا لگا ہویا ہے، میری آنکھ بھی رو رہی، میرا دل بھی غم نال بھریا ہویا ہے، میرا بچڑا تو میرے ہتھاں دے وچوں جدا ہو گئے، مگر میں محمد بھی اللہ کو اتنا ڈرن والا لا نقول ما یسخط رب، میں بھی اپنی زبان وچوں ایہو جی جملہ نہیں کڈ سکدا جے دے نال رب ناراض ہو۔
نمونہ بنے اللہ دے ڈر دا اللہ دے پاک پیغمبر نے کیسیاں مثالہ نال سمجھایا اے امت دی تعلیم ہے جڑے ویلے اللہ دا پیغمبر خود نبیاں دا سردار اللہ کو بے خوف نہیں تے دعا کوئی کیویں ہو سکتا ہے